بڑا ہی عظیم الشان فقید المثال آج کی 70ویں سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس اپنی منزل کی طرف رواں دوائیں اور تسی دیکھ رہے ہو بلکہ دیکھ چکے ہو اسٹیج دی رونق میری جناب میری جند جان جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی جلوہ فروز نے اور دیگر علماء کرام تہاڈے سامنے جلوہ فروز نے چند اشعار تہاڈے سامنے پیش کر کے اجازت چاہاں گا بڑی محبت اور پیار دے نال سماعت فرمانا خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں سونے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں اوے بول کے کہو سبحان اللہ اور نا 3-4 گھنٹے پہلا اتھے بوڑیاں پئیاں سن تہاڈے اندر تے بوڑیاں دے اندر کوئی فرق ہونا چاہیے کہو نا سبحان اللہ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں میں سوال پوچھیا اماں حلیمہ کوئی مدنی تو مد کے سونا ڈیر ہو سی جواب ملیا سونے ورگا جایا کسے نے بال کوئی نہیں اوے بابیوں کہو نا سبحان اللہ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں اور بڑی محبت پیار والا جملہ سماعت کر کے لے جانا نوٹ کر کے لے جانا لکھ کر کے لے جانا ختیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسین پیارے ختیجہ پیاری عائشہ پیاری علی پیارے حسین پیارے نبی دے اہلو عیال ورگا نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں سونے محمد تو ود کے زونا کسے دا حسن و جمال کوئی نہیں اور تیان کریا جے جملہ ضائع نہ کریا جے پاویں کاری تے پاویں پیرے پاویں دشمن تے پاویں ویرے پاویں کاری تے پاویں پیرے پاویں دشمن تے پاویں ویرے آقا دی سنت سونے دی سنت تو ہٹ کے کھاوے اس دا کھانا حلال کوئی نہیں اس دا کھانا حلال کوئی نہیں تو ہاڈی محبت ویکھ دیا ہویا میں 2 جملے اپنے اختتام کے اندر کر دا جاواں سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا او سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیم دا او سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا کاش باجوہ صاحب ذرا جملہ غور کرنا ذرا سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا جدے دل دے اندر نبی پاک دے نال پیار ہے اے جملہ سن کر کے اس زبان خاموش نہ رہے اپنی بیداری دا ثبوت دینا جے مٹھڑی بولی خوشک پسینہ سونے کنے رخ سارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے فلکت رب ستیا آجا ہوئے میل کریمہ دا
ہووے میل کریمہ دا زونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا حت ید اللہ نشر سینہ سونی پاک پشانی تک کے مکھڑا سونے نبی دا ہوئی دنیا دیوانی گل مکن لگی اپنی اپنی محبت دا اظہار کر دے آجے تک کے مکھڑا سونے نبی دا ہوئی دنیا دیوانی جس دے نام اندر وکھرا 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 جس سے جوڑ دو میمہ دا اور جس سے جوڑ دو میمہ دا سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا انشاءاللہ شیر پنجاب شیر اہل حدیث حافظ محمد یوسف پسوری صاحب جلوہ فروز نے تو میں اپنے ٹائم بھی انہوں دینا لیکن ہے کہ محترم میرے محبوب قائد غازی اسلام شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب اللہ پاک زندگی دراز فرمائے کبو درہ آمین ماشاءاللہ قاری القرآن قاری یاسین حضرت صاحب نے ماشاءاللہ بڑا سونا خطاب فرمایا ہے ذرا تھوڑا جائے کرنا بیداری دا ثبوت دیو ایک یا دو شیر پڑھا گا زیادہ وقت نہیں لانگا اپنے دوویں چوکے پڑھو اللہ اکبر ماشاءاللہ ماشاءاللہ میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتانے رب امتی آنکھیں ہر ویلے غم خار دیاں کیا باتانے تیرا سونا شہر مدینہ آقا تیرا سونا شہر مدینہ جنوں ویکھیاں ٹھر دا سینہ تیرے شہر دیاں سونیاں گلیاں نے بازار دیاں کیا باتانے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتانے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتانے تیرا یار صدیق پیارا جس تن من تے تھو وارائے چایا کندیاں تے پار نبوت دا سوار دیاں کیا باتانے آخری جملہ کہہ کے اجازت چاہوں گا امیر مرکزی جمعیت اہلدی سٹی کاموں کی حافظ عبدالرحمن صاحب حافظہ اللہ تعالیٰ گل موقعی مکاواں پھر میں کیوں نہ کہہ جاواں میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتانے یہاں تک دا ظلفاں یار دیاں رج لذتاں چکھیاں پیار دیاں رج لذتاں چکھیاں پیار دیاں جس غار دے وچ محبوب گیا اس غار دیاں کیا باتانے گل مک چلیے ذرا بول کے کہو سبحان اللہ جس غار دے وچ محبوب گیا اس غار دیاں کیا باتانے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتانے